اللہ رب العالمین احکم الحاکمین نے انہاں دی محبت لوگاں دے دلاں دے اندر پیدا فرما دیتی۔ خالق نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا۔ فرمایا وہ لوگ جنہاں نے ایمان قبول کی، جڑے ایمان والے نے اور عمل صالح کرن والے نے، اور اس کے دوسری آیا مبارکہ کہ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون، کہ ایمان والے اور متقی اور پرہیزگار لوگ ہی اونے کہ جڑے اللہ رب العالمین احکم الحاکمین دے اولیاء بنن دے حقدار نے، کیونکہ اللہ نے اولیاء دی صفات بیان فرمایا پہلے شان بیان فرمائی، پہلے انہاں دی عظمت بیان فرمائی، اور پھر اگے انہاں دی نشانیاں بیان فرمائیاں۔ فرمایا الا ان اولیاء اللہ، بے شک وہ لوگ جڑے اولیاء اللہ نے، لا خوف علیہم ولا هم یحزنون، نہ انہوں نے کوئی خوف، نہ کوئی ڈر، نہ کوئی حزن و ملال۔ اور اگے اللہ رب العالمین نے انہاں دیاں نشانیاں بیان فرمائیاں کہ او اولیاء کہلوان دے حقدار کون نے، اولیاء دی اس کیٹاگری دے اتے پورے کیڑے لوگ اتردے نے۔ فرمایا الذین آمنوا وکانوا یتقون، پہلی چیز تے کہ وہ ایمان انہاں دا کامل ہوئے۔ ایمان نام اللہ رب العالمین احکم الحاکمین دی وحدانیت دے اتے ایمان عقیدہ رکھنا، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی نبوت اور رسالت دے اتے اپنے عقیدے نو مضبوط رکھنا، اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو آخری نبی مننا، کیونکہ جڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو آخری نبی نہیں مندا، بے شک اس دا عقیدہ یہ ہے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ دے نبی نے، اللہ دے رسول نے، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نو آخری نبی نہیں مندا کہ وہ بھی ایمان والا کہلوان دا حقدار نہیں۔ ایمان والا کہلوان دا حقدار وہی ہے جڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ختم نبوت دے اتے ایمان اور عقیدہ رکھن والا۔ اور پھر ایمان دی ڈیفینیشن، ایمان دی تشریح، ایمان دی تعریف جو رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ فرمایا کہ کوئی شخص اتنی دیر تک ایمان والا نہیں ہو سکتا جتنی دیر تک وہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال حتی اکون احب الیہ، آقا نے فرمایا جتنی دیر تک میں محمد اس نو ساری کائنات کو زیادہ پیارا نہ ہو جاؤں۔ اور ساری کائنات دے اندر کی ہے احب الیہ من والدہ، کہ انسان اپنے والدین دے نال، اپنے ماں باپ دے نال محبت کرتا ہے، شریعت نے اس کا حکم دیتا، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اس کی تعلیمات ارشاد فرمائیاں، حکم فرمایا کہ اپنے ماں باپ دے نال محبت کرو، اپنے ماں باپ دے نال حسن سلوک کرو، اپنے ماں باپ دے نال نیکی کرو، انہاں نال محبت کرو، اتنی محبت کرو، اور محبت دے تے اجر بھی آقا نے فرمایا جڑا اپنے ماں باپ دے چہرے نو محبت دے نال ویکھے گا اللہ اس نو مقبول حج دا ثواب عطا فرمائے گا۔ تے جنہاں دے نال اتنی محبت کہ صرف محبت دے نال چہرے نو دیکھیا تے حج دا ثواب ہے، تو ماں باپ کی خدمت دا اللہ کتنا اجر و ثواب عطا فرمائے گا۔ تو فرمایا کہ ماں باپ دے نال محبت، فرمایا اس محبت تو زیادہ محبت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال ہونی چاہیے، حتی اکون احب الیہ من والدہ، اور اگر فرمایا وولدہ، اپنی اولاد نالوں بھی زیادہ محبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال۔ بندہ اپنی اولاد دے نال بڑی محبت کرتا ہے، بڑا پیار کرتا ہے، اولاد دی محبت دے اندر
کئی دفعہ انسان اپنے سارے رشتہ داراں نوں حتیٰ کہ ماں باپ نوں بھی بھول جاندا ہے اولاد دی محبت دے اندر آ کے، اور اولاد دی محبت دے اندر آ کے بندہ حلال حرام دی تمیز بھی کھو بیٹھدا ہے۔ حلال حرام دی تمیز کہ اولاد دی محبت میں اولاد نوں کھانا مہیا کرنا ہے، میں اولاد نوں سہولیات مہیا کرنیاں نے، میں اولاد نوں آسائشات مہیا کرنیاں نے، میں اولاد دے سکھ دا خیال کرنا ہے، تے اس سوچ دے اندر، اس فکر دے اندر، اس تذبذب دے اندر انسان حلال حرام دی تمیز بھی کھو بیٹھتا ہے۔ وہ بس اپنی اولاد واسطے سہولتاں بنانے دی کوشش کرتا ہے، یہ نہیں ویکھدا کہ میں حلال کما کے اپنی اولاد واسطے سہولتاں بنا رہا یا حرام کما کے۔ حالانکہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے فرمان دے تحت اگر ویکھیا جائے کہ جڑا بندہ اپنی اولاد نو حرام کھلاندا ہے وہ اولاد دے نال محبت نہیں کردا بلکہ اولاد دے نال دشمنی کردا ہے۔ وہ سمجھے، اگر سوچے اور اپنے ذہن دے مطابق سمجھے کہ میں اپنی اولاد نال بڑی محبت کر رہا ہوں، کہ میں انہاں نو اچھی تو اچھی تعلیم دے رہا ہاں، اچھے تو اچھی خوراک دے رہا ہاں، اچھے تو اچھا لباس دے رہا ہاں، انہاں نو میں ہر سہولت دے رہا ہاں، لیکن اس کے اندر وہ حلال حرام دی تمیز نہ کرے، حرام کما کے اپنی اولاد نو وہ کھلائے تے وہ اولاد دے نال محبت نہیں بلکہ اولاد دے نال دشمنی ہے۔ کس طرح دشمنی ہے؟ بندہ اپنی اولاد نو ساری سہولتاں دیندا ہے کس واسطے کہ اولاد نو کوئی تکلیف نہ ہوئے۔ اس واسطے اسی سارے صاحب اولاد اللہ رب العالمین حکم الحاکمین نے اولاداں عطا فرمائیاں نے، جنہاں کول نہیں اللہ انہوں نے بھی اولاد دی نعمت عطا فرمائے۔ تے اولاد والا جڑا ہے وہ اولاد دی تکلیف نو، اولاد دے دکھ نو، اولاد دے درد نو، حتیٰ کہ اولاد دے پیراں دے اندر کنڈا چبے تے اولاد نو شاید اتنی تکلیف نہ ہوندی ہوئے جتنی ماں باپ نو تکلیف ہوندی ہے۔ ماں باپ نو زیادہ تکلیف ہوندی ہے۔ اس واسطے اولاد نو سہولتاں مہیا کیتیاں جانیاں نے کہ اولاد کسی تکلیف دے اندر مبتلا نہ ہوئے۔ لیکن اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو ویکھیا جائے تو جس نے دنیا دے اندر اپنی اولاد نو حرام کھلایا، اپنی اولاد نو حرام کھلایا، حلال کمائی نہیں کیتی، حلال حرام دی تمیز نہیں کیتی، حرام دا ایک روپیہ بھی حلال آمدنی دے اندر مل جائے تو ساری آمدنی نو حرام کر دیتا ہے۔ ساری آمدنی نو، جس طرح کسی برتن دے اندر، بالٹی دے اندر پانی ہوتے، پانی پا کے تیہ بیٹا ہے کہ اس پانی دے اندر اگر پیشاب کی ایک چھٹ گر جائے تو پورا پانی ناپاک ہو جاتا ہے۔ اسی طرح بندے نے حلال کمائی کی ہے، حلال دے اندر حرام دا ایک روپیہ بھی شامل کر لیا تے وہ ساری اس اپنی کمائی نو حرام کر لیا تے حرام کما کے اپنی اولاد نو حرام کھلایا۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس گوشت دی پرورش حرام دے نال کیتی گئی، بندہ اپنی اولاد نو کھلاندا ہے، کھا کے خوراک ہے، بندے دے جسم دے اندر خون بنتا ہے، طاقت بنتی ہے، یعنی جزو بدن وہ خوراک بن کے جسم دا حصہ بن جاتی ہے۔ آقا نے فرمایا کہ جڑا گوشت حرام دے نال پالیا گیا، جس گوشت کی پرورش حرام دے نال کیتی گئی، فرمایا وہ گوشت دا وہ حصہ، جسم دا وہ ٹکڑا جڑا وہ بروز محشر جہنم دی اگ دے اندر جلایا جائے گا۔ اور اپنی اولاد نو حرام کھلان والے سوچو ذرا، اللہ سانو سب نو حلال کمان دی، حلال کھان دی توفیق نصیب فرمائے، حرام تو بچنے دی اللہ توفیق عطا فرمائے، حرام تو محفوظ فرمائے۔ تو جڑے لوگ اس تمیز نو بھول جاتے ہیں، حلال حرام دی تمیز نو، اپنی اولاد نو حرام کھلاندے نے اس واسطے کہ ساری اولاد نو کوئی تکلیف نہ ہوئے، وہ فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو سامنے رکھن کہ دنیا دی تکلیف تے چند روزہ ہوئے گی، دنیا دی تکلیف چند دنہ دی ہوئے گی، دنیا دی تکلیف 2-4 دن دی ہوئے گی، سال 6 مہینے دی ہوئے گی، لیکن آخرت دی تکلیف جڑی ہے وہ ہمیشہ ہمیشہ دی تکلیف ہے۔ تو اولاد نال اگر محبت سچی ہے تو پھر اولاد نو حلال کھلایا جائے، اولاد نو
حلال خوراک دیتی جائے، اولاد نو حلال لباس پہنایا جائے. حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایک شخص دور دراز کا سفر کر کے آوے اور اللہ رب العالمین حکم الحاکمین دی بارگاہ دے اندر روے گڑ گڑاوے، اللہ دی بارگاہ دے اندر دعاواں کرے، لیکن اس کا کھانا حرام، اس کا لباس حرام ہوئے تو اس دی دعا اللہ قبول نہیں فرماتا. اور اسی اپنے گریبانہ دے اندر جھانکیے، میں بھی تسی بھی سارے مل کے، کہ اج اسی گلا شکوا تے بڑا کرنے ہیں، ساری زبان تے شکوا فوراً آ جاندہ ہے اللہ دی ذات دے اتے بھی، کہ پتہ نہیں ساڑی دعاواں کیوں نہیں قبول ہونی ہیں، پتہ نہیں ساڑھے واسطے مشکلات رہ گئی ہیں، پتہ نہیں ساڑھے واسطے پریشانیاں رہ گئی ہیں. اللہ برکت عطا فرما کہ ساڑھے واسطے پریشانیاں رہ گئی ہیں، اسی مشکلات کا شکار ہیں، ساڑیاں تے دعاواں بھی قبول نہیں ہوندیاں. بھائی وہ اللہ علیم بذات الصدور ہے، وہ السمیع البصیر ہے، سنن والا ہے، قبول کرن والا ہے. اس دی بارگاہ دے اندر تے کمی کوئی نہیں. سانو اپنے گریبان دے اندر جھانکنا چاہیے، کیا اسی کدے حرام تے نہیں کما رہے، کیا اسی کدے اپنے خود حرام تے نہیں کھا رہے، اپنی اولاد نو حرام تے نہیں کھلا رہے. اولاد دے نال اگر سچی محبت تے اولاد نو حرام تو بچاؤ، اپنی اولاد دے واسطے حلال کما. اللہ برکتاں عطا فرماندا ہے حلال دے اندر. تو حدیث مبارکہ پیش کر رہے ہیں، آقا نے فرمایا کہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. فرمایا ایمان والا ہوئے جڑا اپنے ماں باپ، اپنی اولاد اور سارے انسانوں تو ود کے میں محمد دے نال پیار کرنے والا. اس بندے دا ایمان کامل ہے جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دے اتے اولاد دی محبت نو ترجیح دے وے، جڑا نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی محبت دے اتے لوگاں دی محبت نو ترجیح دے وے. اج اگر اسی معاشرے دے اندر ویکھیے کہ ساڑھے اس معاشرے دے اندر شخصیت پرستی، لیڈر پرستی عروج دے اتے وے. کوئی کسی سیاسی پارٹی دا رکن ہے، کوئی کسی سیاسی پارٹی دا رکن ہے، پارٹی دے سربراہ نو اسی مکمل طور تے ڈیفینڈ کرتے ہیں، مکمل طور تے اس دا تحفظ کرنے ہیں. لیکن اگر وہ کوئی لیڈر رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات دے بارے لفظ بول دے وے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آپ دے کردار دے اتے انگلی اٹھا دے وے، بھئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے اگر گفتگو کرنی ہے تو اتنا علم ہونا چاہیے کہ کسی رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے بارے الفاظ کس طرح دے استعمال کرنے نے. اللہ رب العالمین حکم الحاکمین نے تے گفتگو دوسری طرف چل گئی، موضوع کچھ اور سی، لیکن اللہ رب العالمین حکم الحاکمین نے تے او زومانی الفاظ بھی رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے بارے استعمال کرن تو منع فرما دیتا ہے، جس دے اندر دو قسم دے معنی پائے جاندے ہوں. اگر تضحیق دا معنی بھی ہوئے تو وہ لفظ بھی اللہ نے منع فرما دیتا ہے. یہ کوئی عام بات نہیں، میری بات نہیں، کسی مولوی دی بات نہیں، کسی پیر دی بات نہیں، اللہ رب العالمین حکم الحاکمین دا قرآن ہے. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صحابہ بارگاہ رسالت و آپ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے اندر حاضر ہوں گے. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم انہوں نے واضح ارشاد فرماندے، اللہ کا قرآن فرماندے، وعد و نصیحت فرماندے. اگر کسی صحابی نو سمجھ نہ ہوندی تے صحابی اٹھ کے عرض کر دے راعنا یا رسول اللہ، یا رسول اللہ تو رعایت فرماؤ، یعنی اس مسئلے نو، اس بات نو دوبارہ بیان فرما دے. راعنا دا مطلب ہے رعایت فرماؤ، دوبارہ نظر کرم فرماؤ. لیکن کافرہ نے، مشرکین مکہ نے اس لفظ نو تضحیق دے معنی دے اندر استعمال کرنا شروع کر دیتا، راعینا کہنا شروع کر دیتا. راعینا دا مطلب ہے ساڈا چرواہا. راعی چرواہے نے کہندے نے بکریاں چگان والے نو، بکریاں چران والے نو، اجڑ چڑان والے نو. انہوں نے صحابہ نے تو محبت دی وجہ تو کہنا یا رسول اللہ راعینا، تھوڑی رعایت فرماؤ ساڈے تے، مہربانی فرماؤ، بات سمجھ نہیں آئی دوبارہ ارشاد فرماؤ. لیکن کافرہ نے، مشرکین نے
اس لفظ دا غلط معنی استعمال کرنا، راعینا کہنا شروع کر دیتا، تھوڑا عین نو لٹکا دینا۔ اس واسطے علماء فرماندے نے کہ تسی قرآن پڑھو تے اس دے الفاظ نو صحیح طریقے نال ادا کرو، کیونکہ الفاظ دے اندر ذرا جنا بھی تغیر و تبدل ہو گیا تے الفاظ دا معنی بدل جاندا ہے، لفظاں دے معنی بدل جاندے نے۔ وہ کفار نے، مشرکین مکہ نے راعینا ساڈے چرواہے ساڈے چھیڑو انہیں اس معنی دے اندر استعمال کرنا شروع کر دیتا، تے اللہ دی غیرت اتنی بھی بات گوارا نہیں کرتی کہ میرے محبوب کے بارے کو اس طرح دا لفظ بھی استعمال کرے۔ اللہ رب العالمین حکم الحاکمین نے قرآن نازل فرما دیتا۔ اللہ نے فرمایا اے جبریل، عرض کی تی رب جلیل حکم ہوئے، خالق کائنات وحدہ لا شریک نے فرمایا اے جبریل، میرے صحابہ، میرے محبوب دے غلام، میرے محبوب دے صحابہ او تے محبت دی وجہ تو عرض کرتے نے یا رسول اللہ رائنا ساڈی رعایت فرما دیو، لیکن اے جبریل او مشرکین مکہ، او کفار مکہ اس لفظ نو بگاڑ کے اس لفظ دا دوسرا معنی استعمال کردے نے، جس دے اندر میرے محبوب دی شان دے اندر کمی ہوندی ہے، میرے محبوب دی شان دے اندر تنقیص ہوندی ہے، میرے محبوب دی شان نو گھٹا کے بیان کردے نے۔ اے جبریل جا میرا پیغام اللہ دے میرے محبوب تک لے کے جا کہ آج تو بعد صحابہ نو منع فرما دیو، اے میرے محبوب دے غلاموں آج تو بعد تسا اے لفظ بھی استعمال نہیں کرنا جس لفظ دے اندر محبوب دی ذرا جنی بھی تنقیص دا معنی بھی نکلدا ہوئے۔ اللہ نے فرمایا وہ لفظ بھی قبول نہیں، وہ حرف بھی قبول نہیں، صحابہ تسی تے محبت دی وجہ تو کہندے ہو، لیکن ایک کفار ایک مشرکین اس دے اندر تضحیق کردے نے، تنقیص کردے نے۔ اللہ نے فرمایا آج تو بعد اے لفظ کہنا بھی منع۔ خالق نے قرآن نازل فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وَلِلْكَافِرِينَ عَذَابٌ عَلِيمٌ۔ اللہ نے فرمایا اے ایمان والیو، آج تو بعد تساں راعنا نہیں کہنا، آج تو بعد میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر اے راعنا دا لفظ بھی استعمال نہیں کرنا۔ اگر تانوں کسے بات دی سمجھ نہ آوے تے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ریکویسٹ کرنی ہوئے، محبوب دی بارگاہ دے اندر عرض کرنا ہوئے یا رسول اللہ سانو اس بات دی سمجھ نہیں آئی، دوبارہ سمجھا دیو، تے راعنا نہیں کہنا بلکہ کہنا انظرنا، اے محبوب ساڈے تے نظر کرم فرما دیو، ساڈے تے مہربانی فرما دیو۔ راعنا دا لفظ منع فرما دیتا، فرمایا وقول انظرنا، اے عرض کرنا یا رسول اللہ نظر کرم فرما دیو۔ اگے اللہ نے تنبیہ فرمائی واسمعوا، اور فرمایا کہ میرے محبوب دی بات نو دھیان دے نال سنیا کرو تاکہ میرے محبوب نو کوئی بات دوبارہ دہرانی بھی نہ پوے۔ اتنی بھی بات اللہ نو گوارا نہیں کہ محبوب دی ذات دے بارے اس طرح دا لفظ بھی استعمال کرے۔ اگر کوئی کتنا بڑا بھی لیڈر ہے، کسی بھی پارٹی دا سربراہ ہوئے اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات دے بارے لفظ استعمال کرنے ہویا، اس نے سوچنا چاہیے کہ میں یہ شان رسالت ہے ذرا ہوش سے بول، یہ شان رسالت ہے ذرا ہوش سے بول، کیونکہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر جاندیاں پوچھدیاں یا لا علمی دے اندر بھی ذرہ جنہیں بھی گستاخی ہو جائے تے اللہ فرماندا حابطت اعمالو، میں تواڈے سارے اعمال نو ضائع کر کے رکھ دے بس۔ یہ بارگاہ رسالت ہے، کوئی عام بات نہیں، کوئی عام معاملہ نہیں۔ اور پھر اسی اے نہیں ویکھدے جو وہ بات کر رہا سا کہ اسی اپنے اس لیڈر دی دفاع کرنے ہیں، اس لیڈر نو ڈیفینڈ کرنے ہیں، اس کے بارے پھر تعویلاں کریں گے جو پتہ نہیں لگا، اس کو سمجھ نہیں آئی، الفاظ دا چناؤ نہیں ہویا۔ بھائی اے نہیں ویکھو الفاظ دا چناؤ، اپنے لیڈر دا دفاع نہ کرو، دفاع کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان دا دفاع کرو، آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی شان دا دفاع کرو، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عزت دا دفاع کرو، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حرمت دا دفاع کرو۔
آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی جو شان دا دفاع کرتا ہے، جو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عزت و حرمت اور ناموس دے اتے پیرا دینا ہے، اللہ رب العالمین حکم الحاکمین اس بندے دی شانہ نو بلند کر دینا ہے۔ لاہور چلے جاؤ، لاہور 1000 سال گزر گیا، حضور داتا گنج بخش علی حجویری دا مزار، جتھے کوئی ناقص جائے، عام بندہ جائے اس نو بھی فیض ملتا ہے، کہ کوئی کامل چلا جائے، ولی اللہ بھی چلا جائے تو اس نو بھی فیض ملتا ہے۔ خواجہ معین الدین چشتی اجمیری نے کی فرمایا؟ فرمایا گنج بخش فیض عالم مظہر نور خدا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں رہا پیر کامل کاملاں راہ رہنما۔ داتا صاحب دی ذات مزار وہ مقام ہے جڑا ناقصاں واسطے بھی عام لوگاں دے واسطے بھی مر جائے اتھو فیض ملتا ہے، تو کامل ملے تو اس نے بھی رہنمائی، کامل چلا جائے تو اس نے بھی رہنمائی ملتی ہے۔ لیکن داتا صاحب کے دربار تے جاؤ، انوار و تجلیات دی بارش نظر آئے گی، نور برستا نظر آئے گا۔ مزار دے قریب جا کے بیٹھو، قرآن مقدس دی تلاوت کرو، عجیب قسم کا ایک کیف اور سرور ملے گا۔ لیکن تھوڑی دور اگے چلے جاؤ، میانی شریف دے قبرستان دے اندر اتھے بھی ایک مزار ہے، اتھے بھی ایک قبر ہے، جیڑا نور تو انہوں اتھے نظر آئے گا وہی نور اس قبر نوتے بھی نظر آئے گا، جیڑا سکون اتھے نظر آئے گا وہی سکون اتھے نظر آئے گا۔ حالانکہ داتا صاحب سید نے، وہ میانی شریف قبرستان اندر لیٹن والا سید نہیں، یہ عالم نے داتا صاحب، وہ لیٹن والا عالم نہیں، یہ شریعت دے پابند، نماز روزے دے پابند داتا صاحب، لیکن وہ قبرستان میانی شریف دے اندر لیٹن والا، کدی پڑھی کدی نہیں پڑھی، کوئی دین دا علم بھی نہیں رکھدا، دنیاوی علم بھی نہیں رکھدا، لیکن جو نور ایتھے ملے وہی نور اوتھے ملے۔ اس دی وجہ کی ہے؟ علماء فرماندے نے کہ داتا صاحب نے ساری زندگی رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے دین دا تحفظ کیتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دین دی تبلیغ کیتی، کافرہ ہندوؤں نو کلمہ پڑھا کے مسلمان کیتا، اور اللہ نے شان اور مقام عطا فرمایا۔ لیکن میانی شریف قبرستان کے اندر لیٹن والا غازی علم الدین، کوئی عالم نہیں، کوئی پیر نہیں، کوئی سید نہیں، کوئی کسی بڑے آستانے دا جو صاحبزادہ نہیں، لیکن ایک بات، ایک رات رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عزت و ناموس دا دفاع کیتا، میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی شان دا تحفظ کیتا، اللہ نے ایک رات دے اندر ہی وہ اتنا بلند مقام عطا فرما کے۔ اس واسطے دنیاوی تعلق، دنیاوی رشتہ داریاں، دنیاوی وابستگیاں، یہ سیاسی لیڈراں دے نال محبتاں یہ دنیا تک نے، آخرت دے اندر کم نہیں آنیاں۔ آخرت دے اندر کم آنی ہے تے اللہ اور اس کے رسول دی محبت کم آئے گی یا اولیاء کاملین دی محبت کم آئے گی۔ اس واسطے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات دے اتے اپنا ایمان کامل رکھو، پختہ رکھو۔ جتے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات دی بات آ جاوے، اتے دوسرے پاسے اگر کوئی باپ ہے، اولاد ہے، دنیا جہان دا کوئی رشتہ ہے، اس رشتے دی کوئی اہمیت نہیں، اہمیت ہے تو صرف ذات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ہے۔ اس واسطے کوئی پی ٹی آئی دا ہے، کوئی نیون لیگ دا ہے، کوئی پیپل پارٹی دا، میرا کسی نال کوئی اختلاف نہیں، نہ میں کسی سیاسی پارٹی، میں دے آج تک ووٹ ہی نہیں کدی دیتا کسی نو، ٹھیک ہے، کسی سیاسی پارٹی نال اختلاف نہیں، کسی سیاسی پارٹی دی حمایت نہیں، حمایت ہے تو صرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت دی حفاظت، حمایت ہے تو صرف رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات دی حمایت ہے، کہ جڑا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات دے اتے حملہ کرتا ہے، جڑا نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی تنقیص کرتا ہے، چاہے کوئی کتنا بڑا انسان کیوں نہ ہوئے،
کتنا بڑا دنیاوی عہدیدار نہ ہوئے وہ ساری جتی دی نوک دے اتے ہوئے عزت ہے تو صرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت ہے. اللہ رب العالمین احکم الحاکمین نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سچی محبت کر دی توفیق عطا فرمائے. آمین. وما علیہ الا البلاغ.